اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین، السلام علیکم۔ میں پنجابی نعت گو شاعر حضرت علامہ صائم چشتی علیہ رحمت دا شاگرد محمد جمیل چشتی تہاڈے نال مخاطب ہاں۔ میں اج اپنے استاد گرامی حضور قبلہ بابا جی صائم چشتی صاحب علیہ رحمت دے کلام توں بسم اللہ کرنا۔ میرے استاد گرامی فرماندے نیں، پلیا زہرا دے بابے دے ٹکڑیاں تے، پلیا زہرا دے بابے دے ٹکڑیاں تے، بھاویں بادشاہ بھاویں فقیر پلیا، نبی مرسل تے بھاویں امام کوئی، بھاویں غوث تے بھاویں کوئی پیر پلیا۔ اوس شیر دا کربل توں اثر پچھو، جیہنوں پی کے زینب دا ویر پلیا۔ اوس شیر دا کربل توں اثر پچھو، جیہنوں پی کے زینب دا ویر پلیا۔ زہرا پاک نوں لکھاں سلام صائم، جس دی گود وچ پیر شبیر پلیا۔ زہرا پاک نوں لکھاں سلام صائم، جس دی گود وچ پیر شبیر پلیا۔ میرے استاد گرامی فرماندے نیں، صائم چشتی صاحب رحمت اللہ علیہ فرماندے نیں، کیہڑی عورت اے وچ کونین جس نے زہرا وانگ پائی شان جلی ہوئی؟ کیہڑی عورت اے؟ کوئی نہیں۔ کیہڑی عورت اے وچ کونین جس نے زہرا وانگ پائی شان جلی ہووے، جس دے پتر حسنین جے لال ہوون تے سر دا تاج جس دا مولا علی ہووے۔ جس دے پتر حسنین جے لال ہوون تے سر دا تاج جس دا مولا علی ہووے۔ کیہڑی شہنشاہ زادی اے گھر جس دے کئی کئی دن تک اگ نہ بلی ہووے۔ بوہا اک پاسے نیویں دھون کر کے جیہدی لنگھی فرشتیاں گلی ہووے۔ پردہ اینا کہ جس دی زمین نے وی کدی ویکھی نہ پیراں دی تلی ہووے۔ پردہ اینا کہ جس دی زمین نے وی کدی ویکھی نہ پیراں دی، پردہ اینا کہ جس دی زمین نے وی کدی ویکھی نہ پیراں دی تلی ہووے۔ جس دے بوہے تے گردن نوان باجھوں نہ کوئی غوث ہووے، نہ کوئی ولی ہووے۔ جس دی تربت تے گردن نوان باجھوں نہ کوئی غوث ہووے، نہ کوئی ولی ہووے۔ خاک پا جس دی غازہ سمجھ کے تے ہر اک حور نے مکھ تے ملی ہووے۔ جس دے بوہے تے گردن نوان باجھوں نہ کوئی غوث ہووے، نہ کوئی ولی ہووے۔ خاک پا جس دی غازہ سمجھ کے تے ہر اک حور نے مکھ تے ملی ہووے۔ پردہ اینا کہ جس دی زمین نے وی کدی ویکھی نہ پیراں دی تلی ہووے۔ نازل امت تے ہون بلا لگی، جس دے پتر دے خون تھیں ٹلی ہووے۔ نازل امت تے ہون بلا لگی، جس دے پتر دے خون تھیں ٹلی ہووے۔ جس دی ام کلثوم تے دھی زینب پہن بیڑیاں شام نوں چلی ہووے۔ کربل وچ جس دے جگر گوشیاں دی بوٹی بوٹی وچ ریت دے رلی ہووے۔ کربل وچ جس دے جگر گوشیاں دی بوٹی بوٹی وچ ریت دے رلی ہووے۔ صائم کون پہنچے اس دی شان تائیں جو محمد دی گود وچ پلی ہووے۔ صائم کون پہنچے اس دی شان تائیں جو محمد دی گود وچ پلی ہووے۔ ناظرین، بی بی پاک دی شان دے وچ ایہہ نظم تہانوں بہت پسند آئی ہووے گی۔ بی بی پاک دی شان میرے استاد گرامی نے لکھی تے میں بیان کیتی آ، تے امید اے تہانوں بہت پسند آئی ہووے گی۔ عشق والے لوکاں نوں، جیہڑے اہل بیت دے نال پیار کردے آ، اوہناں توں یقیناً بہت پسند، ہر مومن نوں بہت پسند، بڑی ایہہ بات اچھی لگی ہووے گی۔ ایہہ بات حقیقت اے جو میرے استاد گرامی قبلہ صائم چشتی علیہ رحمت نے لکھی آ۔ ایہہ سن کے تے میرے چینل نوں یوٹیوب تے سبسکرائب کرو تے کمنٹ کرو۔ اللہ حافظ، شکریہ، میری محنت مڑ آوے گی۔